تے سیر سپاٹا کراؤ اینوں۔ چھڈنی نہیں، پنڈی رکھنی ہے۔ آ مزے آیا نا، اگر باغی ہو جے۔ چھک سو، چھک سو، ادھر لے کے آ۔ او چھک جو جان دے، تینوں دودھ پیا چھڑے نے۔ اللہ اوہی کم کیتا۔ ادھر وے، این جی، زندہ باد، سوہنے لگ رہے آ۔ تے منو وکھاواں، میں ہی پا کے ویکھاں۔ پا لے۔ اے شاباش۔ پہلا ویاہ ہے۔ کیسے ہے؟ ویاہ ہے۔ اچھا، اچھا، صحیح۔ تہاڈا ویاہ کرنا کہ لو سرکار، تسی پاؤ کے۔ ویکھو مزہ آیا شاہ نال۔ کرنا شاہ نال پیار ہے۔ تاں شاہ ہی کراندے نے، پتہ نہیں کہ ہن چک مارے ہونا، انگل لے جانی۔ ہاں جی، شاہ جی صاف ہوئے نے۔ مرشد بولو نا، مزہ آندا پیا ہے نا؟ صاف ہو گئے نے، آئی نا۔ کرما صبح سے گوشت کھانا تیز ہونے، چٹے قسمے نکل آئے جے، ویکھ لو۔ او تے گرائنڈر لیاونا پینا۔ السلام علیکم۔ ہاں جناب، کی حال ہے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم جناب 5 دا وج گیا، سیکنڈ ٹائم the حویلی پہنچے آں۔ میں کہیا چلو ولاگ شروع کرنے آں۔ طبیعت نہیں ہے ٹھیک ہے، چلو میں کہیا اج آخرلا دن، کل قربانی وی ہے تے اپنا قربانی والے جانور نوں نوانا ہے۔ تے چاچو جان نے کال کیتی، پتر جلدی باہر آ، حویلی آ کے اپنے جانور نوں نوا، صبح انشاءاللہ اینوں قربان کرنا اللہ دی راہ وچ۔ ہن جناب میں پھر آ گیا، سرف شرف آندی ہے۔ تے آ جانور ہے ماشاءاللہ قربانی والا ساڈا۔ اج اینوں چنگی طرح سرف شرف مارنے آں۔ ماشاءاللہ صبح نے قربان ہو جانا ہے۔ ہاں جی، اس پلے جناب چاچو جان بیٹھے نے تے نال واحد بیٹھے ہے تے نال تیسرا پتہ نہیں کیہڑا جوان بیٹھے ہے۔ ہائے بسم اللہ کریے، مرشد آئے نے۔ کی حال نے سرکار؟ ول گل۔ ہائے ول گل، گولیاں دا آرام ہے میریاں دا۔ الا کنیاں کھاندے ہو دوویں ٹائم؟ پنج۔ الا پنج صبح پنج شامی۔ اتھے مار پنجاں مار، پھر کے سیٹ ہو گئے، اوکے۔ ہاں جی چاچو جان، کے تسی فوناں تے فوناں پہ مار دیو، آ کے ویڑی نوا لے، یہ کر لے، وہ کر لے، تسی آپوں نوا لینی جی۔ تے نوانی تے آئی نا ہور۔ چاچا میں سرف لے کے آیا، ویکھی نا، سرف وی آندی ہے تے نالے ویڑی نوں نوانا، نالے تینوں وی نوانا، میں قسم ہے۔ ہاں، میں نوانی ہے، آپوں نوانی ہے کہ آہو، کہ ہور کنے نوانی ہے؟ اٹھو تے نوائیے۔ ہور کنے نوانی ہے یار؟ آ ویکھو ہاں، تماشا بنائے آ۔ ایسے بہانے شاہ وی آئی نہاون دے سرف نال۔ سرف نال۔ تے اس بہانے نال چاچا وی آئی نہائے دا سرف نال۔ چاچا کہ نہاندا ہے کہ چاچا کہ چاچا کونی نہاندا ہے؟ مینوں ریشہ لگیا، بخار ہوئے ہے۔ ہاں شاہ جی، چاچا کونی نہاندا؟ دس چھڑو تسی۔ نہ، نہ، میں کہ نہاندا ہے چاچا۔ مال شاہ ہری کولے بیٹھے نے، شاہ نوں پتہ کہ تھپا ہی نہ پے جے ادھروں۔ ہیں؟ کونی نہاندے شاہ جی؟ نہاندا ہاں۔ کون نہاندا آ؟ ہیں شاہ جی، کون نہاندا آ؟ واحد؟ اچھا، تاں کم ہونا کہ نہیں ہونا؟ ہیں، کونی سی ہونا؟ تھاپڑا مارو سو ہو جے۔ چک کے مارو تھاپڑا، ہیں؟ مار 500 کتھوں لیا جے؟ شاہ جی، 500 کتھوں لیا جے؟ کنے؟ اچھا، اچھا، صحیح۔ پرانے جیہڑے ساڈے آئے۔ ہاں۔ آئے 500۔ تے ایہدے وچ کرنا 200 میرا، 200 تہاڈا۔ تے 100 روپیہ چاچے نوں دے چھڑنے۔ ہیں دی اس کے نا؟ ہاں۔ مان لو اینی رقم لے کے نہ پھریا کرو باہر۔ بابا جی، نال کوئی اپنا بندہ اک دو سیکورٹی گارڈ رکھو۔ توں چنگا بندہ ہے بابا۔ ہاں۔ او مڑے کھول لیندے نی۔ ہاں جی، سانبھ کے پکا۔ ہاں، سانبھو نا کرے، کونی جیب شیب ہے؟ اوہو، چلو پھر ادھر منو دیو۔ تے صبح جس طرح عید پڑھو دے سوٹ لاؤ دے آ کے، تے پھر آ کے لے لے۔ 200 بار دینا جے میں۔ صحیح کٹوتی وی ہونی ہے نا رکھن دی۔ ہاں۔ صحیح ہے، ڈن ہے گل؟ ڈن ہے۔ اے لو جی، شاہ ہری پیا دن ڈن ہے۔ چل وا چاچا، 100 روپیہ تینوں وی دیاں دا، اٹھ کے نہانا ہی ہلا۔ او میں یار کہ نہانا، 100 روپیہ دیاں دا، میرے واہ ہی ویکھدا۔ جا۔ ہاں جی، کتا ساڈا چنگا ویکھیا جے، ریڈی ہو کے بیٹھیا وئی پیا دا، منو نواؤ پہلے۔ کتا مردا ہے گرمی نال۔ اے لو جی، میں کہیا ویڑی کھول لیے، نوا لیے، ٹائم تھوڑا 5، 6 وج چلے نے۔ بس، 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 آ جا، بس ہونی ہے۔ اج تینوں چمکانا ہے اک واری۔ ماشاءاللہ، چنگی ویڑی، ستھری ویڑی ہے۔ چل نا۔ شاہ جی مگر وہ ہے تے سوٹا لے کے۔ ہاں جی، اے جناب ساڈی گھر دی ویڑی، گھر دی پالی اسی۔ او بولی رکھ لو، تیری واری نہیں آ جامنی ہے۔ ہاں جی، شاہ جی نوں نوانا چنگی طرح، چمکانا ہے، صحیح ہے۔ صحیح، مینوں بخار ہویا، چاچے نوں بخار ہویا۔ تینوں کی ہویا؟ اب میرا گلا خراب ہے شاہ جی، کوئی نہیں، ول گل نہیں ہوندی ہے۔ گلا خراب ہویا۔ ہیں، کوئی تھاپڑا مارو نا اک۔ او ظالما، ایڈا ایڈا تھاپڑا مارنا ہے۔ ہولی ہولی تے نہیں ہوندا ہے۔ ہاں بھائی، اپنے سنا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں جی بابا جی، اٹھو نواؤ کے نو۔ اٹھو نواؤ کے۔ گوشت تے تسی وی لینا ہے۔ تساں کیہڑا گوشت کھانا ہے؟ او بٹھائیاں۔ گھر جا۔ کہ گھر ہی جانے آں، تسی بڑے اوکھے ہوئے۔ آ باڑی دے اُتے بھاگ رہے پائے ہوئے۔ آ جا۔ چاچو یار، کوئی تنگاری کونی، کوئی بالٹی کونی ہے؟ او بالٹی او جی ہے یار، او کتھوں آئی تنگاریاں نے؟ ہاں، کوئی ڈبہ کونی ہے، ڈبہ جی سرف کوئی نہیں۔ آ کوئی گانیاں شانیاں۔ او بالٹی اک نکی پئی۔ گانیاں پہلاں لیائی۔ اے لو جی، میرا دل، اک واری ایہنوں نوانے آں، کوئی گانی شانی لیا کے پانے آں، نال پنڈ ٹپیالہ، اوتھوں گانی شانی لیاونے آں۔ تے ہن گانی واسطے پیسے وی چاہیدے نیں، مرشداں دے پیسے آئے نیں تے فی الحال ورتنے آں۔ تے صبح فیر دے چھڑاں۔ مرشد، لے وی گانی اک۔ لے آ۔ دو لیا۔ لے اک کہ دو؟ دو لے آ۔ پر دو کے کرنے، اک اوہدے پانی اے تے اک تہاڈے پائی اے۔ آہو۔ ہاں، نہیں، اک ہی لیا۔ اوہ دو ہن، میں سویرے قربانی لائی اے۔ چاول ہی اے۔ ہاں، چاول ہی۔ اک لے آ۔ چل میں لے کے آیا۔ جلدی لے کے آ، مرشداں دے پیسیاں دیاں گانیاں پینیاں نال۔ توں ہی کرا چمکا۔ کیوں چمکانا؟ جلدی لے کے آویں کہ باغی نہ ہو جی مرشداں دے پیسے لے کے، ہے نا شاہ جی؟ اے لو جی، بالٹی چ پانی لے لیا تے مرشد اپنے ہتھاں نال سرف سٹو وچ اک واری۔ اٹھ کے کلمہ شریف پڑھ کے، کلمہ پڑھو نا۔ او کلمہ پلیٹ ساری الو ہاں سرکار وچ۔ انج۔ ہاں جی۔ صاف ہو جائے دی گاں؟ ہو جائے۔ پکی گل؟ پکی گل۔ تھاپڑا مار کے آؤ توں۔ مار دینی۔ او نہیں ماردی سرکار۔ شاباش۔ تھاپڑا لگ گیا ہے۔ آ مرشداں کول 500 لیا، صبح 1000 دینا ہے نا، مرشد کول 1000 دینا ہے نا۔ 1000 دینا بڑے مرشد، 500 نال ہور دینا۔ اج مرشداں دے پیسے نہیں گانیاں پینیاں نے۔ چوراں نوں مور پے گئے۔ چوراں نوں مور پے گئے۔ موراں چور پے گئے۔ او چاچا کوئی یار پچھ نہیں دے سر۔ وہی تو میں سمجھاؤں۔ اے لو جی، چاچو جان پیپ وی اسی نواں آندا 0 میٹر پرسوں۔ میں کہیا چاچا روز آہندا میرا پیپ پاٹ گیا، میرا پیپ پاٹ گیا۔ بسم اللہ دی برکت۔ پہلے نمبر تے جناب اسی ویہڑی نوانی ہے، دوجے نمبر تے چاچے نوں تے تیسرے نمبر تے چاہ نوں۔ بس، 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 بس۔ انج اسی چمکا چھڑنی آ تے جو جنی مٹی شٹی ہے سو نا، اوہنوں زندگی چ پہلی وار اسی ایہنوں نوانے آں جدوں دی آئی ہے ایتھے۔ ایہنوں میں کہیا کہ ماڑی ماڑی گلی کر لاں، فیر برش وی ہے، برش نال چنگی مطلب مانجنی آ۔ اے کوئی پیا جائے۔ بس، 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 بس۔ لے آؤ، لے آؤ ادھر۔ ہتھ شروع ہو جا، رگڑو چنگی طرح۔ تے ایہدے پیو۔ انشاءاللہ، ویکھو سارے کنج کم کردے، بہت سیانے بندے نیں۔ اللہ ٹھیک کر دتی۔ نہیں، کھڑی ہے سرکار کی۔ کیا؟ او کرما جنون کردی اس پہ تو۔ چنگا بندہ یار۔ بس، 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 بس۔ ارے کو کھڑی نہیں شاہ جی۔ بس، بس، بس۔ آ لو جی، ویہڑی چمکائی ہے، اک واری میں کہیا باہر دی سیر کرائیے۔ ہاں جی، سارا دن اندر رہندی ہے۔ ہاں جی، مرشد، اک لبھو ہن، پھوک شوک مارو، ادھر کھڑو، اک سیر سپاٹا کرا کے چھڈیو نا، زور آ جائے نا وچ۔ چھڈنی نہیں یار۔ ادھر کھڑو سرکار، ادھر کھڑو، باہر مت کھڑو۔ تے سیر سپاٹا کراؤ اینوں۔ چھڈنی نہیں، پیلی رکھنی ہے۔ آ متے آیا نا، اگر باغی ہو جائے۔ چھک سو، چھک سو، ادھر لے کے آ۔ او چھک جو جا دے، تینوں دودھ پیا چھڑے نے۔ اللہ، اوہی کم کیتا سو۔ اے لو جی، باویاں نے چھڈ دتی جھوٹی۔ تسی اتھے کھلو سرکار نال۔ بس، بس، بس۔ بس۔ چل آ جا۔ تسی چنگے بندے ہو سرکار۔ چنگا بندہ، جو جاندا تینوں گوشت کھوا چھڈیا۔ آپوں کھا رہیا۔ آپوں کھادا۔ تے شاہ ہوری آندے نیں شامی تے جے دال پکی ہووے تے آہندے نیں کھادی اے، جے گوشت ہووے تے کھا لیندے نیں۔ اے سرکار، اے میری گانی آ گئی ساڈی۔ ہاں منڈیا، لے آندی اے گانی۔ بلے، بلے، بلے۔ 400 دی۔ تے کنیاں آندیاں نیں؟ اے لو جی، گانیاں ساڈیاں آ گئیاں نیں، دو گانیاں نیں تے شاہ ہوری پئے آہندے نیں اک میں پانی، اک تسی پانی۔ ہاں جی شاہ جی، گاں نوں کونی پانی؟ ایدھر وکھاؤ۔ پانی سے۔ ہاں جی، رسا لبھو، ہاں، گاں نوں پہلے پائیے۔ تے ایہہ پانی اے، تہاڈی اے سرکار۔ واہ۔ شاہ جی، پیڈی رکھی اگے، بڑی مشکل میں لبھی اے۔ میں وی کر لینا۔ آہ گانیاں یا چھوٹیاں مڑے نیں آندیاں نیں، تینوں آکھیا اک ای لایا، ول لایا۔ پتہ نہیں اک لایا۔ روپیہ توں 400 لائے آ باوے ایہناں دا۔ میں لا کے آیا۔ ہاں۔ شاہ بھائی کہ چنگا منگے۔ ہاں جی شاہ جی، وکھاؤ، دوجی پائی اے کہ تسی؟ ہاں، پا لا۔ چیک تے کرو نا سرکار مالا۔ کیوں ہے نال کوئی ساڈے سرکار؟ کیسے لگ رہے ہو؟ بہترین۔ ادھر ویکھو اک واری۔ ادھر ویکھ، ہاں جی، زندہ باد، سوہنے لگ رہے آ۔ تے منو وکھاؤ، ہمیں ہی پا کے ویکھو۔ پا لا۔ اے شاباش۔ ساڈا ویاہ اے۔ کیسے ہے؟ ویاہ اے۔ اچھا، اچھا، صحیح۔ تہاڈا ویاہ کرنا اے، کہہ لو سرکار، تسی پاؤ کے۔ شاباش، ایتھے نال آؤ سرکار کے۔ بس، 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 بس۔ چلو شاہ جی، اوہ پیادی شاہ والی گانی میرے پا۔ اے تے تسی لاہندے کونی پئے، آکڑے ہو۔ ہن دے سوہنا سرکار کے۔ آ کے رکھنی جے، رکھنی جے تے رکھی رکھو۔ پانی تے نہیں آیا؟ اچھا، اوہدے پاس جیہڑی فیر آپوں پاؤ اپنے ہتھاں نال۔ اے لو جی، باوے ہوری پئے آہندے نیں میں لاہ چھڈی، ہن گاں دے پاؤ تسی، گاں دے سوہنی لگے گی۔ شاہ ہوری آہندے نیں میں ہن مالا ای پانا جدوں پانا۔ میں کہیا چلو سرکار، تہانوں مالا ای پاواں گے۔ ہاں، بس چاول جی۔ ہائے، ہاور ویلا۔ بس، بس، بس۔ اوئے نکیا۔ کھلو نا۔ بس۔ بچ گئے، دسدیاں نیں پیاں ہن گاں نہ کھڑی اے۔ چلو جی، آ جاؤ۔ چل، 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 چل۔ اوہدے کالے کپڑے نیں۔ ہیں؟ کالے کپڑے۔ بابے دا ہاں، تو رہندی۔ ایہہ سب قربانی اے۔ کیا حال اے؟ ہاں جی، شاہ جی، صحیح ہو گئی، سوہنی ہو گئی، چمک گئی اے۔ ہاں جی، ایہہ ہے گلی اے نا، جس ٹائم سکے دی فیر بہترین چمکے دی۔ تے ہن واری شاہ ہوراں دی، صحیح شاہ جی؟ اوہ سرف پئی اے، نہائیے دوویں بھرا۔ صحیح، ایسے بہانے دند صاف ہو جان ساڈے دوہاں دے، ٹھیک اے؟ ریت بہہ گئی۔ ریت کیوں نہیں، صحیح ہو جائے گا۔ آ جاؤ۔ چلو یار، نوائیے۔ اے چاچا پتہ نہیں نیڑے آوندا کیوں نہیں پیا۔ اوہنے سمجھیا منوں وی نوانا نے ہرے۔ آ لو جی، کٹیاں کٹے ویکھ کے رینگن ڈے سن، اوہناں پتہ نہیں کتھوں نویں گاں آ گئی اے، جھانجراں شانجراں پئیاں، اساں نہیں پتہ پرانی اے۔ آ جا، لا دے۔ چاچو جان پتہ نہیں کدھر ٹر گئے نیں۔ چاچا کرے نکل گیا بئی کرے منوں وی نہ نوا چھڈے۔ پتھر پانے والے نیں۔ کھا لو، کھا لو، کھا لو، کھا لو، کھا لو۔ آ جا، آ جا، پی لے، پی لے، پی لے۔ پی لے نا۔ چلو جی، میں تے نہیں پینا، پرلی نوں پینا۔ چلو جی، ایس ویلے باوے ہوری بیٹھے نیں۔ ہاں جی بابا جی، سناؤ۔ ہاں مڑیا، سناؤ، کی حال اے؟ ٹھیک ہو؟ سناؤ، ٹھیک ٹھاک، اللہ دا کرم اے۔ ایہہ چول ای اے۔ بابا جی، کی لگے ہو کرن؟ کھاندے ہو پئے؟ کی اے؟ ریت۔ ریت کی پئے کردے ہو ریت نال؟ ہاں، کی کردا پئی؟ دند پائی قربانی نے، سویرے گوشت ٹکنا۔ اے لو، شاہ ہوری اپنے دند تیز پئے کردے نیں، آہندے نیں صبح گوشت کھانا اے۔ شاہ جی، رگڑ کے مارو ریت کہ صاف ای ہووے۔ او کرم والا، ریت نال لا تے سینہ، اینی لے ہے کہ چونڈی بھر، ہاں۔ چونڈی بھر چنگی۔ ہاں، چنگی رگڑ۔ توں مار۔ میں کیوں ماراں؟ چلو توں وی مار اپنے، اک صاف کر توں۔ میرا ٹھیک نیں۔ تیرے کونی صاف ہے نا؟ کونی ہے۔ آ، کونی ہے نا۔ بھائی، پاپڑاں دی میل لہندی نئیں تے۔ چھڈو، وہاں اوہ صاف ہوئے نا تے کرو ہاں۔ ویکھ ہاں۔ ہلے چمک گئے نیں، قسمے چمکدے نیں بے شاہ۔ چل، چل، چل کے۔ وال وی کٹا۔ چنگا مٹھا بھر ہاں اک واری۔ توں چنگا بندہ ایں۔ چل، چل، بھر اک مٹھی بھر ہاں، چونڈی بھر ہاں وڈی۔ اے صحیح رگڑ۔ شاباش۔ چنگا رگڑ، چل توں رگڑ سو چونڈی بھر کے اک واری۔ چھڈو شاہ جی، ادھر کرو۔ او چک نہ نا مارن۔ نئیں ماردے یار، کی ہو گیا؟ چل چھڈو، چل۔ چنگا رگڑ سو کری۔ اوئے، چپ کرو۔ اے وادھی چبل ای اے۔ چنگا رگڑ اوئے۔ گاندو۔ ایسے بہانے صاف ہو جان شانیاں دے دند۔ پانی لے کے آ، پانی لیا، کرلی کرائے کری۔ 5 منٹ میں آپ ان کا رزلٹ چیک کریں بس۔ تھلڑیاں نوں وی مار۔ دھوندا گیا۔ اے وی چٹے قسمے نکل۔ ہاں، ریت نال یار صاف ہوندے نیں دند کہ اسی آپوں ماردے رہے آں۔ اسی تاں 5 سال پہلے کیتے آ ایہہ۔ ہاں۔ تے ہن فیر کرن لگا۔ ریگ مار کونی او؟ او ریگ مار کونی آ، لے ایہہ ویکھ ریت پئی آ۔ تھلڑیاں نوں وی، اتلیاں نوں، صبح سے گوشت کھانا کہ تیز ہون دند اک واری۔ ادھر کرو۔ اے لو کرلی کرو، پینا نئیں ہے، کرلی کر۔ ویکھو مزہ آیا شاہ نال۔ کرنا شاہ نال پیار اے۔ تاں شاہ ہی کراندے نیں، پتہ نئیں کہ ہن چک مارے ہونا، انگل لہہ جانی۔ ہاں جی، شاہ جی صاف ہوئے نیں؟ مرشد بولو نا، مزہ آوندا پیا ہے نا؟ صاف ہو گئے نیں، آئی نا۔ کرما صبح سے گوشت کھانا، تیز ہونے، چٹے قسمے نکل آئے جے، ویکھ لو۔ تے گرائنڈر لیاونا پینا۔ توں آکھے نا میں پھٹے تے پا کے نواواں وی نئیں۔ دیکھو کڈا مزہ آیا نال لے جے پے۔ او نا دو گاہک ای کھڑے نیں دند صاف کران والے۔ وے رلدے جلدے نیں پے اتھوں۔ اچھا کم لگیا پتر ای اے۔ اوہنے ٹھیکہ لیا ادھر۔ ہائے بھائی، ویس نے من ٹھیکہ لے کے دتے آ۔ او 100 روپیہ ہے شاہ انہاں دا میرے کول، دے سڑاں دے شاہ جی، صحیح اے؟ 100 رہ گیا؟ آہو۔ آہو، 400 دیاں گانیاں لین دیاں نیں۔ ہاں۔ شاہ رہا نا مینوں چنگے ٹکرے نیں۔ چلو شاہ جی بس کرو ہن۔ چلو۔ کرلی کرو، کرلی کرو، منہ دھوو اک واری چنگی طرح۔ چلو جی، آکھیا شاہ نال منہ شنہ دھوائیے، اک صابن شابن لوائیے، صابن لا نے کس چا تے اک واری۔ لانا نے میں اک واری۔ اے لو جی، شاہ انہاں دے دند اسی چمکا سڑے نیں، دند چیک کرو، شاہ انہاں دے لش لش پئے کردے نیں۔ شاہ ہوری اینا چمک گئے نیں۔ شاہ جی چمک گئے ہو نا؟ تے شاہ جی ایہہ پئے آکھدے نیں شاہ انہاں دی مذاق اڈایا نا، شاہ انہاں دی کھپ ماری نیں۔ تسی سارے ایہی پئے سوچدے شاہ انہاں دی نے کھپ ماری اے، کیوں شاہ انہاں دے دنداں تے ریت ماردا رہیا، مذاق اڈاندا رہیا۔ جناب، اینج دی کوئی گل نئیں ہے۔ تہانوں آپوں پتہ جدوں پرانے زمانے بندے دند صاف کردے، ریت ای ماردے، صحیح اے۔ تے میں اکثر آپوں وی نا ریت ای مارنا، تاں واسطے دند صاف ستھرے ہو جاندے نیں، صحیح اے۔ اینج دی کوئی گل بات نئیں۔ اک پاسے شاہ ہوری ساڈے چھوٹے بھائی نیں، چھوٹیاں بھراواں آکھنے، صحیح اے۔ ٹھیک ہو گیا جناب، اسی تہاڈے پورے تابعدار ہاں، صحیح اے۔ ٹھیک ہے۔ ہاں، تے تسی مطلب سمجھو شاہ انہاں دا مذاق نئیں اڈایا سی، شاہ انہاں دے دند صاف کیتے نیں، صحیح اے۔ تے جے جناب تہانوں یقین ای نہ آوندا وے دند صاف نئیں ہوندے ریت نال، تے ریت مار کے ویکھو سمو۔ میرے آکھن تے اک وار تسی اپنے دنداں تے ریت مارو، صحیح اے۔ اوکے شاہ جی؟ اوکے۔ تے اج دا ولاگ ایتھے ای اینڈ کرنے۔ صبح عید وی ہے، میں تے شاہ نے عید پڑھن وی جانا، فیر ولاگ شاہ وی بنانا، صحیح اے شاہ جی؟ بنانا نا ولاگ کل؟ بنانا۔ تے اج دا ولاگ ایتھے ای اینڈ کرنے، صبح تہانوں عید والا ولاگ وکھاواں دے۔ Let's go. صحیح اے شاہ جی؟